الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مشير له ولا وزير له ولا نظير له ولا مثيل له ولا له المثال وحده متكبرا بتكبر ومتنورا بتنور وحده لا مقابل له ولا مجادل له ولا مخاصم له ولا مناظر له في الحكم والالتصام ونشهد أن سيدنا ومؤيدنا وسندنا ومولانا ومحبوبنا ومحبوب ربنا ومطلوبنا ومقصودنا ومخدومنا وإمامنا وإمام أئمتنا محمدا نبيا محترما رسولا مكرما محمدا أمينا مكينا متينا درا يتيما محمدا قريشيا هاشميا عربيا مكيا مدنيا محمدا رحمة رافدا كافة للناس ثم نشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا كريما أكرما عظيما أعظما محمدا جميلا أجملا محمدا حسينا أحسنا محمدا شريفا أشرفا محمدا رحيما أرحما محمدا إماما كاملا محمدا إماما عادلا محمدا إماما آكلا فاضلا بالغا محمدا إماما أكملا أجملا أنورا أجدرا أطهرا أظهرا أقدسا أطيبا أشرفا محمدا إمامنا وإمام
الفکر والفقر محمدا امامنا و امام الظہر والعصر محمدا امامنا و امام العشاء والفجر محمدا امامنا و امام العرب والعجم محمدا خطیبنا ادیبنا نبینا رسولنا محمدا سیدنا و سید الحسن والجمال اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد بغیر عدد کما تحب و ترضا جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تے ٹرنا چاہیدا ہے سونے نبی دی جڑا توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے تے سنت نبی دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے او یارو رس دی دنیا بھاوے رس جاوے ایک اللہ تو منگنا چاہیدا ہے ہر قسم دی حمد و ثنا تسبیحات تمجیدات تعریفات کبریائی بڑیائی بزرگی اللہ احکم الحاکمین دی ذات ببرکات واسطے انگنت دا تعداد بے شمار ان چھیڑنا نہیں جس لئے میں آنکھاں چھڑ ویسے کچھ نہیں ہے انگنت دا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام دی بارش نازل ہوئے امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء امام اعظم سید ولد آدم امام معصوم سیدنا و مولانا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دی ذات مقدس مطہر واللت واجب الاحترام بھائیو مخلص مومن موید ساتھیو بزرگو اللہ کریم دا بے حد احسان ہے کہ جس رب نے توانوں اور مینوں نماز جمعہ اور خطبہ جمعہ واسطے اپنے اس پیارے گھر دے اندر آون دی توفیق بخشی بارگاہ الہیہ دے اندر دعا ہے کہ الہ العالمین توہاڈی میری اے حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے توہاڈے میرے واسطے ذریعہ نجات بنائے اور بڑی ہی محبت اور بڑا ہی پیار دین نال علماء نال پیارے بھائی منیر احمد بھٹا صاحب دا دعا کرو اللہ انہاں دی محبت انہاں دا پیار انہاں دے واسطے میرے واسطے ذریعہ نجات بنائے حضرات محترم
اللہ کریم نے انسان دی ہدایت واسطے، کامیابی واسطے، کامرانی واسطے، جنت دے داخلے واسطے، جہنم تو بچن واسطے انسان نو دو ہدایت دے ذریعے عطا کیتے نے کہ اگر انسان انہاں نال جڑ جاوے، اپنا تعلق لگا لوے، کدے بھی انسان گمراہ ہو سکدا۔ وہ ایک ہے قرآن مقدس، اللہ نے کتاب دی شکل دے اندر قرآن مقدس انسان دی ہدایت تے کامیابی تے کامرانی واسطے عطا کیتا ہے۔ دوسرا، اللہ کریم نے صاحب قرآن سونے محمد دی صورت دی شکل دے اندر اللہ نے عطا کیتا ہے۔ قرآن بھی ہدایت دا ذریعہ ہے اور پیارے پیغمبر محمد الرسول اللہ دی صورت تے سیرت تے کردار و گفتار، آپ دی سنت تے آپ دی سیرت تے آپ دے اقوال تے آپ دی احادیث بھی ہدایت دا بولندے نہیں۔ گوڑے چھوڑے چھوڑ دے وہ کچھ بھی نہیں ہوندہ، جمعے دے ادب دے خلاف ہے گوڑے پھکڑ کے بول۔ ڈاکٹر امیر کھلدہ پہ ہیں، میں گل غلط نہیں کرنا۔ ڈاکٹر امیر صاحب 25 جیڑی تو میرے بڑے پرانے یار بھی ہیں، برا بھی ہیں، دعا کرو اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی نصیب ہو۔ انہوں نے اشتہار ویکھیا تو فون کیتا ہے، جی حضرت جی آنا ہے۔ میں کہ جی تہاڈا علاقہ ہوئے تو تشریف نہ لے، ابھی ہو نہیں سکتا۔ اللہ کریم انہاں دی محبت قبول فرمائے۔ حضرات محترم، قرآن بھی اللہ نے ہدایت دا ذریعہ بنایا، کتاب ہدایت ہے، اور صاحب قرآن نو اللہ نے امام ہدایت بنایا۔ پیارے پیغمبر دا فرمان بھی ہدایت دا ذریعہ ہے، آپ دی احادیث بھی ہدایت دا ذریعہ ہے۔ قرآن دے اندر بھی شک نہیں ہے، پیارے پیغمبر دی سچی تے سچی تے پکی زبان دے اندر بھی شک نہیں ہے۔ جڑا قرآن دے اندر شک کرے وہ بھی بے ایمان تے کراڑ تا ہو سکتا ہے، مومن تے مسلمان بن سکتا۔ تے جڑا پیغمبر دی صورت سیرت کردار و گفتار دے اندر شک کرے وہ مومن بن سکتا۔ تھوڑی سیٹی چھنکار جیا گھٹ کر دے، اللہ تانوں اجر دے، بڑا سونا توڑا ساؤنڈ ہے، اللہ تانوں مزید برکت دے، ناراض نہیں ہونا، کیونکہ ساؤنڈ والا ناراض ہو جائے تو مولوی دا بکاٹے نکل جاؤں ہے۔ جی میں کسائی بکری دی سگی تے نہ ہو دیندہ نا تو وہ دی آواز بند ہو جاندی، انہاں تھوڑا جا والی متاں تھلے کرنا ہے تے مولوی دی آنکھی بٹی ہونی ہیں۔ ہاں بھی ہون بندا کہ اللہ انہاں مزید علماء نال پیار نصیب فرمائے۔ قرآن مقدس بھی لا رہے، بڑیاں کتاباں آئیں، پر قرآن جیسی کتاب آئی رمضان المبارک دے اندر ساریاں کتاباں آئیں، ساریاں کتاباں اللہ نے رمضان دے اندر نازل کیتی ہیں۔ صحف ابراہیم و موسیٰ، تورات، انجیل، زبور، کوئی کسے رات نو کوئی کسے رات نو اللہ نے سانو قرآن رمضان اچھ دیتا ہے، تے جس رات دے اندر اللہ نے قرآن دیتا اور رات بھی اللہ نے سانو لیلۃ القدر دی رمضان اچھ عطا کر دیتا۔ اور قرآن کیسی کتاب؟ آقا کنان نے فرمایا لوگو ترکتو فیکم امرین لن تزلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ فرمایا لوگو میں تو ہڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، ایک رب دا قرآن ہے، دوسرا میں محمد دا سچا تے سچا تے پکا فرمان ہے۔ فرمایا جدوں تک تساں قرآن نال پیار کیتا، میں محمد دی زبان تے حدیث مصطفیٰ تے عمل کیتا، کدے تساں گمراہ ہو سکدے؟ بھائی منیر نے آکے عظمت قرآن، میں انشاءاللہ عظمت قرآن ہی بیان کرنی ہے، لیکن صاحب قرآن دی عظمت بیان کرنا قرآن تو باہر بولو۔ قرآن بھی سانو پیارا ہے تے صاحب قرآن دی زبان حدیث مصطفیٰ بھی سانو پیاری ہے۔ قرآن دی گارنٹی اللہ کریم نے قرآن مقدس دے اندر مختلف مقامات ارشاد فرمایا کہ اللہ کریم نے مشرکین مکہ دا جواب دے ہوندے فرمایا، مشرکین مکہ نے آکھیا محمد کریم علیہ السلام جڑا ہے قرآن پڑھ دیں نا، یہ لوگاں دے کسے کہانیاں پہلیاں امتاں دے واقعات اساطیر الاولین جوڑ بنا کے گھڑ کے سنا دیندہ ہے، تے اللہ دی طرف وہ نازل کیتی ہوئی کتاب کہے نہیں۔ اللہ کریم نے فرمایا اگر یہ میری طرف منزل من اللہ نہیں
تو وت انج کرو اس قرآن دے نال دی کوئی کتاب بنا کے وکھو۔ اللہ نے چیلنج کیتا کل ان اجتمعت الجن والانس علی ان یاتوا بمثل ھذا القرآن۔ اللہ کریم فرماندے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ فرماندہ میرا سونا لا امرو کا جد جیوی میرا پاک پیغمبر جوانی مانے میرا محمد الرسول اللہ اے میرا پاک پیغمبر مینوں تا توڑی زندگی دی قسم ہے، توڑے بچپن دی قسم ہے، توڑے لڑکپن دی قسم میرا پاک پیغمبر اے میرا سونا دنیا کائنات دے لوگوں اعلان کر کے آکھ دے ہو فرمایا کل این اجتماعت الجن والانس علی ان یاتوا بمثل ھذا القرآن۔ تھوڑی جی ایک کو گھٹ کر دیتے تھوڑی ماسٹر کھول دے بس باقی ٹھیک ہے۔ اللہ فرماندہ ہے دنیا کائنات دے لوگو اگر تونوں قرآن دے اندر شک ہے، قرآن دے اندر کوئی وہم ہے، قرآن دے اندر تونوں کوئی تردد ہے کہ قرآن اللہ دی طرفوں نازل کردہ کتاب نہیں، اللہ فرماندہ ہے دنیا کائنات دے لوگو ول میں رب کائنات تونوں چیلنج کر رہے ہیں کل این اجتماعت الجن والانس علی ان یاتوا بمثل ھذا القرآن۔ اللہ فرماتا ہے میرے پاک پیغمبر اے سارے دے سارے مل ونجن، عربی مل ونجن، اجمیر الجاوین، مشرکین مکہ اکٹھے ہو جاوین، مدینے دے یہودیاں نو نار لا لاوین، انسان مل جاوین، جنہ نو ملا لاوین۔ اللہ فرماتا لا میں قرآن ایسی کتاب تانوں دیتی ہے کہ ایدی مثال کوئی کتاب وکھا سکدے، ایو جے کتاب بنا سکدے۔ اللہ فرماندہ ہے پوری کتاب رہ گئی اپنی جگہ تے، اس کتاب دیاں 10 صورتاں وکھا دے کل فاتو بے عشر سور، پوری کتاب نہیں بلکہ اس کتاب دیاں 10 صورتاں وکھا دے اپنی مرضی دیاں 10 صورتاں چن لویں جیڑیاں انہاں نوں آسان لگ دیاں انہاں دے مقابلے دے اندر انہاں جیسیاں 10 صورتاں پیش کر دے اللہ فرماندہ ہے 10 صورتاں نہیں، اللہ کریم نے اس چیلنج نوں مزید مختصر کر دیتا۔ اللہ فرماتا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ ودعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ فرمایا لوگو مشرکین مکہ قرآن تے اعتراض کرنے والے ہو، قرآن دے اندر شک کرنے والے ہو، قرآن دے بارے طرح طرح دیاں باتاں کرنے والے ہو، پورا قرآن نہیں، قرآن دیاں 114 صورتاں نہیں، قرآن دیاں 10 صورتاں نہیں بلکہ ایک چھوٹی جئی سورت سورۃ الکوثر جیسی کوئی سورت بنا کے وکھا دے، بلکہ جڑے ویلے سورۃ الکوثر نازل ہوئی ہے نبی علیہ السلام تے وہی سورۃ الکوثر دی اتری ہے۔ ایک صحابی نے سورۃ الکوثر نو چمڑے تے لکھ کے کعبۃ اللہ دی دیوار نہ لٹکایا ہے، دن چڑھے مشرکین مکہ دے لوگ انہوں نے آ کے ویکھیا کہ بڑے بڑے کلام لٹکے کھڑے تھے، باقی لوگاں دے بھی کلام لٹکے ہوندے ہیں، شعراء دے ادباء دے، اتھے قرآن دی سورۃ الکوثر بھی لٹکی ہوئی ہے۔ تے سورۃ الکوثر دے الفاظ پڑھے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ
ان شانئک هو الابتر، ویکھ کے حیران ہو گئے، زبان نال بول کے آکھن لگے ہذا قول البشر، اے واقعی کسے بندے دا کلام نہیں، اے تے اللہ دا کلام ہے، اس نو نازل کرن والا کون؟ اللہ فرماندا میں تانوں دسنا تنزیل من رب العالمین، اینو نازل کرن والا رب العالمین، اینو لے کے آون والا کون؟ فرمایا نازل بالروح الامین، جبرائیل امین اینو لے کے آون والے جس ذات تے آیا، جدے سینے تے آیا، جدے دل مبارک تے آیا، جس نو اسا صاحب قرآن بنایا، جس نو اسا معلم قرآن بنایا، جنو اسا قاری قرآن بنایا، جنو اسا استاد قرآن بنایا، جنو اسا مدرس قرآن بنایا، او کون؟ اللہ فرماندا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ ساڑی دعوت لوگوں یہ ہے کہ قرآن بھی لا شک ہے، تے صاحب قرآن دی زبان حدیث مصطفیٰ بھی لا شک ہے، قرآن دے اندر شک نہیں، حدیث دے اندر بھی شک نہیں، جویں قرآن دی گارنٹی اللہ نے دیتی ہے، انہیں پیارے پیغمبر محمد مصطفیٰ دی زبان دی گارنٹی بھی اللہ نے دیتی۔ اللہ فرماندا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، اللہ فرماندا او میرا سونا تیری صداقت دا گواہ میرا قرآن ہے، تیری صورت دا گواہ میرا قرآن، توڑی سیرت دا گواہ میرا قرآن، توڑی زبان دا گواہ میرا قرآن، توڑی نبوت اور رسالت دا گواہ میرا قرآن۔ دوسرے مقام تے اللہ کریم نے یہ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ فرماتا ہے دنیا کائنات دے لوگو، ہر بندے دی بولی دے اندر، ہر بندے دی زبان دے اندر، ہر بندے دے گفتگو دے اندر غلطی تے شک ہو سکتا ہے، پر میرے محمد دی زبان دے اندر شک کیوں؟ ہر بندہ بولندہ ہے اپنی مرضی نہ، یار تساں تھوڑا تھوڑا آگے رہے ہو جاؤ نا، باہر والے براہمن دا بڑا دل کرندہ اندر آؤں جگہ کونے وہ گردنہ پھلان کے آندے نے شریعت دے خلاف، تھوڑا تھوڑا آگے ہو جاؤ، کچھ نہیں ہوتا، جدو نماز پڑھنے لگا گے صف اونج بنا لو، تھوڑا تھوڑا ایک ایک ادھا فٹ آگے ہو جاؤ، دیوار چھوڑ دے پچھلی، کچھ نہیں ہوتا۔ اللہ اکبر، ایسا ہونے والے ساتھی ہو رہے رہے آج جگہ پئی ہے گا، ماشاءاللہ وسعت قلبی کرنی چاہیے دیئے، کھلا دل رکھیا کرو۔ اللہ اکبر، جمعہ دا توڑا ٹائم کے ایک بھی بابا ٹائم تو ہو گیا، دعا خطبہ دے بھی ویکھ لو جی، میں کھول گیا ہوں، میں تو کھلا رہا سا آج زور تے اثر کٹھی پڑھ لگا بعد ایوہ ناراض نہ ہویا، چلو کوئی نہیں، پہلی ویری دوبارہ نہ تھے نہ سے آج قابو آ گئے ہو۔ ہاں جی، قرآن دے اندر بھی شک نہیں، یہ پیارے پیغمبر دی زبان دے اندر بھی شک نہیں۔ اللہ فرماتا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ۔ تھوڑی جی بیس دے، تھوڑی جی بیس دے۔ اللہ فرماتا ہے جی میں قرآن لرائے بے، انہیں سنے محمد دی زبان لرائے بے، جی میں قرآن دے اندر شک نہیں، انہیں سنے محمد دی زبان دے اندر شک نہیں۔ اللہ دے پاک پیغمبر بولیں دنتے اللہ دی مردی نال اس دنیا کے نات دے اندر آدم پیغمبر بولیں دے گئے، نوح پیغمبر بولیں دے گئے، ابراہیم پیغمبر بولیں دے گئے، اسماعیل پیغمبر بولیں دے گئے، یونس پیغمبر بولیں دے گئے، یوسف پیغمبر بولیں دے گئے، عیسیٰ موسیٰ بولیں دے گئے، تے سونا بولیں دے گئے، پر جڑے ویلے واری آئیے محمد مصطفیٰ دی، احمد مجتبیٰ دی، نبی کائنات
کائنات دا نمبر آیا ہے اللہ فرماتا وکیلی یا رب او میرا سونا تیرا بولنا مینوں ایڈا پیارا لگدا ہے تیرا بولنا مینوں اتنا چنگا لگدا ہے تیرا بولنا مینوں ایڈا سونا لگدا ہے میرا پاک پیغمبر تو مکے دی دھرتی تے بلیندا پیونا ہے تو مدینے دی دھرتی تے بلیندا پیونا ہے تو اپنی زبان تے ہوٹھاں نو حرکت دینا ہے میں عرش بری تو نا وکیلی یا رب او میرا سونا مینوں تیرے ہوٹھاں ہلایا دی قسم ہے حضرات پیغمبر دا زبان اللہ نے لارہ بنایا ہے جویں قرآن لارہ بے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ خود بھی سیابی انہ دے والد عمر بن عاص بھی سیابی بیان کرن دن کہ میں نبی پاک دی ہر گلوں لکھ لینا ایک دیانے صحابہ نے آکھیا ہے عبداللہ نبی مکرم دی ہر بانو نہ لکھیا کر نبی پاک دی ہر گلوں نہ نوٹ کیتا کر کیوں رسول اللہ بشر یتکلم فی الغضب والرضا اللہ دے پاک پیغمبر بھی بشر نے کدے آپ غصے بولندے کدے ناراضگی چوی بول پیندے کدے نبی پاک خوشی بولندے اس واسطے دین دا معاملہ ہے آقا کائنات دی ہر گل نہ لکھیا کر عبداللہ بن عمر لکھن تو رک گیا ہے نبی کائنات کو لایا ہے اندر سونیو مینوں دسو نا انج میرے ساتھیاں نے تہاڈے صحابیاں نے تہاڈے شاگرداں نے تہاڈے دیوانیاں نے مشورہ دیتا ہے نبی کائنات دی ہر گل نہ لکھیا کر یا رسول اللہ لکھا کہ نہ لکھا آقا کائنات فرماندے نو میرا صحابی عبداللہ لکھیا کر اکتب لکھیا کر اکتب لکھیا کر اکتب لکھیا کر یا رسول اللہ کدے تساں غصے بولندے ہو کدے تساں ناراضگی بولندے ہو کدے تساں خوشی چ بول بیٹھدے ہو آقا کائنات نے فرمایا عبداللہ تینوں میں نے سمجھاواں ووالذی نفس محمد بیدہ مینوں قسم ہے نہ ڈٹھے میرے اللہ دے او میرا صحابی عبداللہ میں محمد دی زبان چو لا یخرج منہ الا الحق میں محمد دی زبان چو سوائے حق دے نکل دائی کچھ نہیں میں دن نو بولا تے حق نال راہ نو بولا تے حق نال اپنے نال بولا تے حق نال بگانے نال بولا تے حق نال حضرات اللہ کریم نے تدے فرمایا قل جاء بالحق وصدق المرسلین اللہ کریم دا قرآن محمد دی زبان تے صورت تے سیرت دی گواہی دینا اللہ فرماتا لوگو میرے پیغمبر دی صورت بھی حق نال سیرت بھی حق نال طبیعت شریعت ودیت بھی حق نال محمد دا چلنا تے پھرنا تے اٹھنا تے بیٹھنا بھی دین نال پیغمبر دی نزاکت بھی دین ہے پیغمبر دی امانت دیانہ شرافت صداقت بھی دین پیغمبر دا کردارو گفتارو اقوالو فرامین بھی دین پیغمبر دی سنت شریعت ملت منت منت بھی دین پیغمبر دا جمعت لمت وفرت زفرہ بھی دین پیغمبر دی ظہر تے اثر عشاء تے فجر حنین تے بدر بھی دین پیغمبر دی تجلی تسلی تجزی تکری بھی دین پیغمبر دی سوچ تے فکر تے فکر بھی دین پیغمبر دا روضہ صوم و صلاة رکوع و سجود و خشوع و خضوع و وضوع و وضوع بھی دین پیغمبر دا یمین و جسار بھی دین لیل و نہار بھی دین پیغمبر دا صدیق و فاروق و عثمان و علی طلحہ زبیر سعد و سعید عبد الرحمن بلال و سلمان بھی دین نال پیغمبر دی عائشہ تے فاطمہ تے حفصہ بھی دین نال پیغمبر دی ادا حیا بکاردا سبا و مسا و عشاء بھی دین نال پیغمبر دا تدبر تنور تفکر بھی دین نال پیغمبر دا تخشع بھی دین نال پیغمبر دا چپ رہنا بھی دین نال پیغمبر دی ایک ایک ادانو اللہ کریم نے دین دا حصہ بنایا ہے تدے اللہ فرماندہ ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لوگ آندھن میاں قرآن تو ضروری ہے حدیث ضروری قرآن کلا کافی ہے ایسے کملے نے حدیث نو چھوڑن واسطے دلیل کتوں او جی حضرت عمر نے نبی علیہ السلام نے جدوں فرمایا ہی نا وفات تو پہلے لے آؤ کوئی کاغذ پینسل تو انہوں کچھ نصیحتاں لکھ دے
تے حضرت عمر نے آکھیا حسبنا کتاب اللہ، سانو کلا اللہ دا قرآن کتاب کافی ہے۔ میں کہا یہ کتھے آئے؟ اے بخاری چھے۔ میں کہا انکار بھی بخاری دا تے دلیل بھی بخاری چھو، بخاری دے خلا کو عقل دے ناخن لے۔ ساڑھا عقیدہ لوگو جو قرآن اللہ نے نازل کیتا ہے، انہیں محمد دے سینے دے اتے حدیث بھی اللہ نے نازل کی تھی۔ قرآن دے اندر شک نہیں، حدیث دے اندر فرق اتنا ہے، قرآن دے لفظ بھی اللہ دے تے مفہوم بھی اللہ دا۔ حدیث دیواری آئی، اللہ فرماندہ سونیا میں نے تیرے لفظاں تے یقین ہی بڑھا ہے۔ سمجھے کوئی نہیں؟ سمجھو آتا تو سن آپ پہ ہی آکھوا سبحان اللہ۔ اللہ دا او میرا سونا، میں نے تیرے ہوٹھاں تے تیری زبان چو نکلن والے جملیاں تے یقین نہیں بڑھا ہے۔ مفہوم میں دیندہ میں نہ بولیندہ، تو انج تے بن دی تیری حدیث جائے گی۔ نبی علیہ الصلوۃ ہاں جی میں اللہ نے قرآن نازل کی تھی، حدیث دلیل قرآن مقدس دے اندر ہے۔ نبی علیہ السلام نے بنو نذیر قبیلے یہودیاں دے نال لڑائی کی تھی، لڑائی دے دوران، جہاد دے دوران، جنگ دے دوران انہاں دے سبز درخت کھجوراں دے باغات نو اگ لگوا دیتی۔ جڑے ویلے اگ لگی صحابہ کرام دے سامنے سارا منظر ہویا ہے، یہودیاں نے شور بپا کر دیتا ہے، وکھرا نبی آیا ہے کہ او جیا نبی کہ آج تائیں کسے بادشاہ نے لڑائی دے دوران سبز درختہ نو آگ نہیں لائی، پھل آور سبز درختہ باغاں نو آگ لگا دیتی، درختہ دا کیا قصور ہے؟ شور و غل مچایا ہے۔ نبی علیہ السلام دے صحابہ حیران ہوئے، پریشان ہوئے، سوچو بچار کرنے لگے۔ اللہ کریم نے قرآن نازل کیتا ہے، اللہ فرماندہ قطعتم من لینت او ترکتموها قائمت علی اصولها فبإذن اللہ۔ اللہ فرماندہ میرا سونا، درخت جڑے تساں ساڑے اپنی مرضی نل نہیں ساڑے، میں رب دے حکم نل ساڑے۔ کہیں دے حکم نل ساڑے تے پورے قرآن دے میں اللہ نے کدے نہیں آکے سونے ہو بنو نذیر دے باغات ساڑ دے وہ قرآن اچھ نظر آندہ تے اللہ اندہ میرے حکم نہ لویا ہے۔ معلوم انجو ہے کہ اللہ دا حکم، اللہ دی وحی، اللہ دا پیغام کدے کدے انجو اندائی جدا مفہوم محمد دے سینے تے اندائی، کدے محمد کریم بول کے بھی دس دن دیان، کدے کوئی کم کر کے بھی کھا دن دیان۔ حضرات جی میں قرآن لا شکے، انہیں پیغمبر دی زبان لا شکے، جی میں قرآن اللہ نے اللہ بنایا ہے، انہیں پیغمبر دی زبان اللہ نے اللہ بنایا ہے، جی میں قرآن شفا بن کے آیا ہے، قرآن شفا بن کے آیا اللہ دا قرآن۔ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ۔ اللہ کریم فرمانے لوگو اس قرآن نو اسا شفا بنایا ہے، اس قرآن نو بیماریاں دا علاج بنایا ہے۔ روحانی بیماری قرآن نال دور ہو ویندی ہے، جسمانی بیماری قرآن نال دور ہو ویندی ہے۔ دلیل کیا؟ نبی پاک دے صحابہ بخاری پاک دے اندر لکھیا ہے، سفر کر رہے ہیں، رات دا ٹائم ہے، ایک اجنبی علاقہ ہے، اجنبی بستی ہے، اتھے پڑاؤ ڈالیا ہے، قیام کیتا ہے تے انہاں بستی والے تو کھانا منگیا ہے، انہاں کھانا کھلایا، نہ مہمان نوازی کیتی نہیں۔ رات دا ٹائم ہویا ہے تے بستی دے سردار نمبردار چودھری نو وڈیرے نو سپ لڑ گیا یا ٹھواں لڑ گیا تے انہوں دے چیخاں باخاں حال دوائی میں مر گیا تے وچو کوئی بندہ بول کے آندہ ہے او سردار صاحب او جڑے صوفی لوگ، درویش لوگ، ولی اللہ لوگ آیان، او داڑیاں والے بیر بیٹھے ہوئے اتھائیں وستی دی بیر والی سائڈ تے، ہو سکتا ہے کوئی دم پھوکا کر لیندے ہوئے۔ آندھا جلدی جاؤ پتہ کرو۔ بندہ بھائی دو یا صحابہ اکرام کو لایا، آندھا ہے توڑے وچوں کوئی دم پھوکا کر لیندہ ہے کہ کوئی نہ۔ صحابی ایک بول پہ ہے، آندھا ہے دم تے کر لینا پر دم مفت کرنا۔ دم دی قیمت تو اتھو لونی ہے، صحابی نو کاوڑ تو ہو رہی بے راتی ہی نہ سانو ضیافت نہیں کی تھی،
آندے جڑی قیمت ہوئی اساں دسایا دم تے کرنا صحابی رسول آیا تے آ کے پڑھدا کہ اچھا باقی صحابہ نے اساں بڑے حیران بھی کیڑا دم جڑا پکائی ودا سانو نہیں آندا ہے آ کے پڑھدا کیا ہے بسم اللہ الرحمن الرحیم نال پڑھدا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین سورہ فاتحہ پڑھ کے دم رکھے آئے تے او دا درد مک گیا ہے تے بدلے دے اندر اس بیمان نے 40 بکریاں دے دیتیاں کتنیاں بکریاں سیابی یہ نہیں آکیا بھی 40 مل گئیں چوک کر کے انہوں منڈی ویچ کے تے پیسے بکریاں اگولا لیاں تے سونے مصطفیٰ دے کولا گیا اندر سونے آئین دم کیتا ہے انہاں بدلے دے اندر 40 بکریاں دیتی ہیں یا رسول اللہ اے دساؤ کیا میرے تے حلال لیا آقا نے مسکرا کے فرمایا یار تیرے تے حلال بھی ہیں بلکہ میں محمد دا حصہ بھی کاڑھ رکھ قرآن شفا بن کے آیا ہے جویں قرآن شفا بن کے آیا ہے انہیں سنے محمد دلواب نو اللہ نے شفا بنایا ہے اللہ دے پاک پیغمبر دے کول ایک مائی آئیے آنکھیں لگی سونے ہو میرا بچڑا ہے اے دا پیو بھی کلا اے دا دادا بھی کلا اے اگو میرا بچہ بھی کلا ترائے پیڑیاں دے اندر تینہ پشتاں دے اندر اے کلے کلے آ رہے ہیں اے یا رسول اللہ کلا میرا بچڑا ہے بولندہ کوئی نہیں تے سمجھندہ کوئی نہیں یا رسول اللہ دعا کرو اللہ کریم میرے بچڑے نو شفاواں دے دے وے حضرات نبی پاک نے کیتا کیا ہے آمنہ دلال نے محمد مصطفیٰ نے پیکرے حسن و جمال نے نبی مکرم نے اپنی لوہا پاکے اس بی بی نو دیتا ہے پانی فرمایا بی بی اس بچے نو پیوا بھی صحیح ہے اس پانی نال بچے نو غسل بھی کروا نوا بھی صحیح ہے حضرات جدوں اس بی بی نے پیوایا ہے اس نو نوایا ہے بچے نو پانی پلایا ہے بچے نو پوچھن والے کسے پوچھے بی بی دسا بڑھیا کیا بچے نو پانی پلایا ہی نبی دی ملواب والا آپ دی تو کو مبارک والا آکھیں لگی لوگو میرا بچہ ہون پورے قبیلے برادری خاندان نالوں بلندہ بھی سونا ہے تے سیانہ بھی زیادہ ہے اے نبی پاک دی لوہاب نو اللہ نے شفا بنایا ہے یہ لوہاب صدیق دی ایڑی تے لگی ہے سب دا زہر مک گیا ہے علی المرتضیٰ دی اکھاں تے لگی ہے اللہ کریم نے شفاواں دے دیتیاں یہ لوہاب ایک صحابی نو جنو سپ لڑیا تے اکھاں دی بینائی مک گئی آمنہ دلال نے لوہاب لائی ہے وہ دی بینائی واپس آ گئی ہے حضرات میرا جڑا جناب توانو پیغام ہے قرآن بھی اکے ہے پیغمبر دی زبان حدیث بھی اکے قرآن بھی شفا ہے محمد مصطفیٰ دی لوہاب بھی تے قرآن رحمت ہے قرآن بولو قرآن رحمت ہے جتھے قرآن پڑھیا جاوے اللہ دی رحمت آندی ہے قرآن دس رہا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ حدیث مصطفیٰ دے اندر آیا آقا کے نام نے فرمایا جتھے قرآن دی محفل لگے جتھے قرآن دی تلاوت ہوئے جتھے قرآن دا وعد ہوئے اتھے اللہ دی رحمت آوائندی ہے تیسری دلیل نبی مکرم دا صحابی حضرت حسین بن حضیر قرآن دی تلاوت کر رہا ہے گھوڑا نال بد ہویا ہے تے بچہ لیٹے پہ ہے سورۃ البقرہ پڑھ رہا ہے پڑھ دیاں
گھوڑے نے نچنا شروع کر دیتا ہے، گھوڑے نے ٹپنا شروع کر دیتا ہے، یہ تلاوت روکدا ہے، گھوڑا رک ویندا ہے، دوسری مرتبہ پڑھدا ہے، گھوڑے نے والو حرکت کیتی ہے، تیجی مرتبہ پڑھدا ہے، گھوڑا اونج کردا ہے، انہوں ڈر لگا ہے کدے بچے نو نقصان نہ پہنچے، اس نے تلاوت بند کیتی ہے، آمنہ دے لال نو آ کے واقعہ سنایا ہے، آقا فرمانے او میرا یار تینوں پتہ نہیں چلیا تو آسمانہ والا روشنی بھی ویکھیے، اے قرآن ایسی کتاب ہے جدی وجہ نال جتھے تلاوت کیتی جائے قرآن دی رحمت بھی آندی ہے، خیر بھی آندی ہے، برکت بھی آندی ہے، تے اللہ دے فرشتیاں دا نزول بھی ہوندا ہے۔ فرشتے آئے ہوئے آن اگر تم پڑھدا رہندو حتیٰ کہ دن ہو ویندا لوگ اپنی اکھاں نال فرشتیاں نو ویکھ لویں۔ قرآن رحمت، قرآن تے نبی وی بلیندے نے تھک گئے ہو، میں انشاءاللہ ہوں سٹارٹ ہوندہ پہ حالت میں موٹ بندہ ہوندہ تمہید ہے، آج جمعہ اپنا 2.5 گھنٹے دا ہونا ہے، ٹینشن نہیں لونی ماشاءاللہ ایندہ تو سڑنا سننا کوئی نہیں، آج اپنی کسر کٹ کے جاوی ہے سبحان اللہ۔ قرآن بھی رحمت تے حدیث بھی، قرآن بھی رحمت ہے محمد دی سچی زبان بھی، قرآن بھی رحمت والی کتاب تے محمد دی ذات بھی رحمت کیویں اللہ دے پاک پیغمبر نو مشرکین مکہ نے طیف دے اندر پتھر مارے، جبرائیل امین آ گئے آکھیں لگے او سونا حکم ہوئے اللہ دی طرف آیا میں 2 پہاڑاں دے درمیان انہوں انہیں پیسا جویں دانیاں نو چکی دے وچ پیس کے رکھ دیویندا ہے، یا رسول اللہ حکم تا کرو نا، آرڈر تے کرو نا، تے آقا فرماندے جبریل تینوں پتہ نہیں میں محمد رحمت بن کے آیا، میں زحمت بن کے نہیں آیا، کیویں رحمت بن کے آیا؟ قرآن دس رہا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، کہ قرآن دا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ دوسرا مقام مشرکین مکہ نا اپنے بارے بد دعا کرن، اللہ اگر تیرے نبی محمد سچا ہے نا ساڑھے اتے پتھران دی بارش پا دے، فَمْتِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ، تیرا نبی سچا ہے اللہ ساڑھے اتے پتھران دی بارش پا دے، تے نال نبی پاک نو مذاق ہی کریں دے، اگر تو سچوں میں آ رب دی طرف آمیں آ تو ساڑھے تے رب عذاب چا نازل کرے آ۔ نبی علیہ السلام پریشان ہوئیں، دل دے اندر گھبرائیں، اللہ اے مینوں تانے بھی دین دن مینے بھی دین دن، اللہ تو پتھران دی بارش پہندہ کیوں نہیں؟ اللہ فرماندہ میرا سونا اس واسطے نہیں پہندہ، غصہ بھی مینوں آندہ ہے، میرے عذاب نو جذبت جوش بھی آندہ ہے، لیکن اے میرا پاک پیغمبر ما کان اللہ لیعذبہم وانت فیہم، اے میرا پاک پیغمبر پتھران دی بارش تا میں ڈھاڈی پاواں انہاں دے ہوتے، لیکن اگو تے محمد دا رحمت والا وجود نظر آندہ ہے، میرا محمد بھی جس دھرتی تے ہوئے اتھے میں عذاب نازل کرنا ہے ہو نہیں سکتا میرے پاک پیغمبر، مینوں حیا آندا ہے تے تے محمد دی ذات دا، مینوں اگر کسی دا خیال آندا ہے تو تیرے چہرے دا آندا ہے۔ حضرات قرآن نو بھی اللہ نے رحمت بنایا ہے، پیارے پیغمبر دی زبان تے پیارے پیغمبر دی ذات نو بھی اللہ نے رحمت بنایا ہے۔ قرآن بھی ہدایت والی کتاب ہے، اللہ فرماندہ ھدی للمتقین، جویں قرآن کتاب ہدایت ہے، جویں قرآن سدھا رستہ وکھاون والی کتاب ہے، انہیں سنا محمد سدھا رستہ وکھاون والا استاد ہے، امام ہدایت بن گیا ہے۔ فرمایا لوگو میں کہ میری مثال مثلی و مثل الناس، میری مثال تے تہاڈی مثال انہیں جویں استوقد دا نارا، جویں کوئی بندہ اگ جلاوے تے کیڑے پتنگے روشنی دی ویکھ کے
اگ دے قریب آ کے اگ دے وچ گرن لگدے نے او انہاں نوں سائڈ تے ہٹیندا ہے فرمایا لوگو تساں جہنم دی طرف جاونا چاہندے ہو انا آخذکم بحجزکم عن النار میں محمد توڑے پہلو کو پکڑ کے توڑے قمیض کو پکڑ کے توڑے دامن کو پکڑ کے تانوں جہنم تے گمراہی تے ضلالت دے رستے تو ہٹائنا تے جنت والے رستے تے لا دینا حضرات قرآن بھی ہدایت والی کتاب پیارے پیغمبر دی زبان بھی ہدایت والی حدیث بھی ہدایت والی پیغمبر دی ذات بھی ہدایت والی جڑا بندہ قرآن نال پیار پائے گا او بھی اللہ دیا مقرب بنے گا تے جڑا سنے محمد نال پیار کرے گا او بھی اللہ دا خصوصی مہمان بنے گا اللہ قرآن دا جڑا بندہ ایک عرب پڑھے کتنی نیکیاں بولو من کرا حرفا من کتاب اللہ جڑا بندہ ایک عرب پڑھ دے نبی کائنات نے فرمایا اللہ اس نو 10 نیکیاں دیندا ہے کتنی نیکیاں 10 نیکیاں ملو ہی نہیں تے آقا نے مثال دے کے سمجھایا لا اقول الف لام میم حرف میں نہیں آندا کہ الف لام میم ایک حرف ہے بلکہ الف علیحدہ حرف لام علیحدہ حرف میم علیحدہ حرف تے جدوں بندہ پڑھدا ہے الف لام میم یہ دی زبان چو کتنے حرف نکل دے بولو 3 اللہ کتنی نیکیاں دیندا 30 تے ایک عام آدمی جٹ جا بندہ ہے ذمہ دار جا بندہ ہے کاری نہیں کاری پڑھے انہوں 3 حافظ پڑھے 3 عالم پڑھے 3 ایک عام آدمی بخاری پاک دی حدیث ہے نبی کریم نے فرمایا قرآن پڑھدا ہے وہ یتتعتو فی القرآن قرآن پڑھدا بھی ہے تے او دی زبان اڑدی ہے قرآن چھڑیندا نہیں قرآن نو رکھدا نہیں قرآن نو کنڈ کریندا نہیں اے نہیں کہ چم کے سینے نہ لا کے غلاف چولی چڑھا کے تے الماری سجا کے رکھ دے وے نہیں قرآن چاہ لیندہ ہے تے پڑھن دی کوشش کردہ ہے پڑھدا تے ہے لیکن زبان اڑ دیئے آقا کہنا فرما دے اس بندے نو کاری ترائے رب پڑے 3 نیکیاں عالم تے نرب پڑے انہوں 3 نیکیاں ایسے طرح حافظ تے نرب پڑے انہوں 3 نیکیاں یہ ہو جائے بندے دے بارے فرمایا فَلَهُ أَجْرَانِ اللہ کریم اس نو 60 نیکیاں دیندا ہے 3 پڑھن دیاں مل دیاں تے 3 اڑن دیاں مل دیاں کتنی نیکیاں تے قرآن دا ماہ رمضان چے ایک عرب پڑھیاں ملنا ہے ایک عرب دے بدلے 10 نیکیاں تے رمضان 70 گنا زیادہ 10 نو 70 نال ضرب دیو میں ریاضی میں فیل ہاں تساں دسو کتنی بن ہیں سارے نہیں بولے کہ تساں ہی میرے طرح ریاضی فیل ہو سارے فیل ہو اللہ اکبر نہیں تساں بڑے پڑھے لکھے ہو ماشاءاللہ 70 نو 10 نال ضرب دیو 700 نے کی کتنی تے ترائے رب پڑھیاں کتنیاں ملنیاں بولو 2100 نیکی ملنی ہے رمضان دے اندر 3 عرب پڑھیاں اس واسطے رمضان آندہ پہ آئے قرآن نال پیار پالے قرآن دی تلاوت کرنا آمنہ دلال نے فرمایا جڑا بندہ قرآن دی سورت ملک پڑھ کے سوندا ہے اللہ او دے نال اتنا راضی ہوندا ہے انہوں یہ انعام ملے گا قبر وچ رکھیا جائے گا جڑا روزانہ پڑھ کے سوندا ہے تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور جڑا سورت ملک دی تلاوت کریندا ہے آمنہ دلال فرماندے نے جدوں قبر رکھیا جاونا ہے اس بندے دے درمیان تے عذاب دے درمیان سورت ملک دیوار بن جائے گی رکاوٹ بن جائے گی اللہ دے عذاباں کو قبر دے اندر سورت ملک بندے نو بچا لے گی
اتھے ہی بس نہیں، نبی کائنات نے فرمایا قیامت دے دن نو جدو بندہ رب دے سامنے کھڑا ہونا ہے اس دن منظر کیا ہونا ہے؟ اللہ دا قرآن دس رہا ہے، چودھری رب دے سامنے، پیر رب دے سامنے، مولوی رب دے سامنے، قاری رب دے سامنے، امیر رب دے سامنے، غریب رب دے سامنے، اچا رب دے سامنے، نیواں رب دے سامنے، گورا کالا سارے رب دے سامنے، تے منظر کیا ہونا ہے؟ الیوم نختم علی افواہہم ووجوہہم، اس دن مولوی دی زبان نو اللہ نے بند کر دیونا ہے، خطیب دی زبان نو اللہ نے بند کر دیونا ہے، قاری دی زبان نو اللہ نے بند کر دیونا ہے، عالم دی زبان نو اللہ نے بند کر دیونا ہے۔ اس دن بڑے بڑے نیکوکاراں دیاں زباناں نو اللہ نے بند کر دیونا ہے، بڑے بڑے امیراں دیاں زباناں بند ہونیاں۔ ایسے منظر دے اندر جدوں کوئی چھوٹا بڑا بول نہیں سکنا، اللہ کریم نے قرآن نو زبان عطا کر دیونی ہے۔ قرآن رب دے سامنے بولے گا، یقول القرآن اے ربی مناتو النوم باللیل، اللہ اے بندہ تیرے سامنے کھڑا ہے رمضان دیا راتاں دے اندر، امام دے پیچھے کھڑے ہو کے، حافظ دے پیچھے کھڑے ہو کے 8 رکعات دے اندر مینوں سندا رہیا، والوی جڑے ویلے موقع ملیا میری تلاوت کریندا ہے۔ اللہ کریم اج میں تیری کتاباں تینوں تیری ذات دا واسطہ ہے، اس بندے نو جہنم تو بچا دے تے جنت عطا کر دے۔ آقا کائنات نے فرمایا اللہ کریم بندے نو قرآن دی سفارش دے بدلے دے اندر جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا کر دے۔ جڑا قرآن نال پیار کرے گا او بھی کامیاب، تے جڑا نبی دے نال پیار کرے، نبی دی حدیث نال پیار کرے، نبی دے حکم نال پیار کرے او بھی آخری گل ہے، تساں بڑے ڈرے بیٹھے، میں گل مکیندا پیا ایویں 5-4 منٹ ہو رہے۔ بعض لوگ نا ودے ہوندے مسئلے پوچھتے سائیں قرآن نہ آندا ہوئے تو اتے انگل پھیر کے بسم اللہ پڑھی ونجو، بسم اللہ ثواب مل ویسی، میں کہا بسم اللہ پڑھن دا مل سی پورے قرآن دا ثواب؟ بولو مولوی فتوے دیں نا بسم اللہ پڑھ کے انگل پھیری ونجو سائیں پوری کتاب قرآن دی تلاوت دا ثواب مل ویسی، این ملدا تے جے تو بہو ہی مجبور ہیں قرآن نہیں سیکھ سکیا نہیں امدہ، اول تب ہمیں آخری لمحات دے اندر بھی قرآن سیکھ، صحابہ بوڑے ہو کے آیا سن دین قبول کیتا ہے، تے جڑا بندہ بوڑا ہو کے بھی اللہ دے اگے جھک جاوے اللہ نے اس دا بڑا حیا ہے، اللہ نے اس نال بڑا پیار ہے۔ تے جے ولوی تو نہیں پڑھ سکتا تے اللہ دے پیغمبر نے جڑی گل کیتی ہے، اچھا جدوں بندہ حدیث چھوڑ کے اپنے عقل دے فتوے دے ادوں بگاڑ ہوندا ہے۔ آمنہ دلال نے فرمایا اس قرآن دی ایک صورت ہی ہو جائیے جڑا بندہ ایک ویڑی پڑھے اللہ اس نے 10 سپاریاں دا ثواب دیندا ہے، 2 ویڑی پڑھے اللہ 20 سپارے دا، تے 3 ویڑی پڑھ لوے اللہ 30 سپارے پورے قرآن دا ثواب عطا کردا۔ وہ صورت کیڑی ہے؟ قل هو اللہ اللہ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سبحان، پڑھ سو قرآن، تراویاں پڑھ سو، ماہ رمضان ہے، شاید تیری میری زندگی دا آخری رمضان ہوئے، پتہ نہیں نصیب بھی ہوندہ ہے کہ نہیں، دعا کرو اللہ پورا رمضان نصیب فرما، اللہ رمضان دے روزے نصیب فرما، اللہ رمضان دے عمرہ نصیب فرما۔ ربا روشن کر ساڈے سینے نو، سانو لے چل شہر مدینے نو، رمضان دا پاک مہینہ ہوئے، کدی مکہ تے کدی اچھا میں نے توڑی نابض لبی ہونے میں آکے قرآن سننے اللہ سے چلو کدی مکہ تے کدی مدینہ ہوئے او جی کر دے زمزم پینے نو ربا لے چل شہر مدینے نو۔ حضرات اگلا جملہ آج دے میرے جمعہ دا آج دے سارے تقریر دا واز دا خطبے دا خلاصہ جدہ پاک نبی دے سنگ پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں، او لکھ لعنت جے او لکھ لعنت جے کمینے نو ربا لے چل شہر
آقا نے فرمایا جس نے رمضان اندر عمرہ کر لیا نا انہوں میرے نال رل کے اکٹھے حج کرن دا تے حج بھی مقبول دا ثواب اللہ عطا کر دے. اب پیسے جوڑ کے کتھے جانا جے؟ اتھے رہ جاؤنے. ڈاکٹر صاحب اتھا ہی رہ جاؤنے. ارادہ کر لے اللہ نے ویک مریض اتنے بھیجنے عمرے دے پیسے بن جانے. اللہ اکبر. اللہ مریضاں نو بھی شفا دے تے اللہ تیری غیبی مدد فرمائے. سبحان اللہ. آخری بات جی میں قرآن نال پیار کرنا ضروری ہے. قرآن نال پیار جڑا بندہ کرے وہ کامیاب ہے. جڑا محمد پاک نال پیار کرے آپ دی حدیث نال پیار کرے نبی مکرم دی زبان نال پیار کرے آقا دے فرمان نال پیار کرے وہ بندہ بھی کامیاب ہے. اللہ خیر بھی دیندا ہے برکت بھی دیندا ہے رحمت بھی دیندا ہے عزت بھی دیندا ہے. نبی مکرم دے صحابی ہے رنگ دا کالا ہے نہ جلبیب ہے کتن تے کپڑے چنگے کوئی نہیں. نبی مکرم دا جناب صحابی ہے سر تے پگڑی کوئی نہیں. اس صحابی دے جناب جی کل مال و دولت کوئی نہیں گھر بار کوئی نہیں. آمنہ دے لال دے کول بیٹھا ہے آقا فرمانے آ جلبیب جی یا رسول اللہ شادی کیوں نے کریں دا شادی تا کریں اندہ یا رسول اللہ اے تے دسو نا میں کالے رنگ دے نو غریب نو کنگال نو فقیر نو کس رشتہ دے ہونا ہے. آقا فرمانے ہو یار اگر تیرا موڑ بنے میں محمد تیرے لئی رشتہ لب لینا. قربان ونجاؤں دی عظمت تو ہے جن دا رشتہ محمد پاک خود پہ لب دے. سبحان اللہ. آندہ سونے ہو یہ تا گل انہیں جی میں انہ کے منگے دو اکھا سونے ہو مینو جو تسا رشتہ لب دیں دے ہو تا مینو انکار میں تے کنہ تائیں راضی ہاں پہلے بھی راضی تے مزید راضی ہوئی نا. آقا فرماندے ان حدیث دو قسم دیا روایتاں. ایک روایت دے اندر آندہ ہے آقا نے فرمایا او جلبیب فلاں میرے یار دے دروازے تے چلا جا جڑا مدینے دا سردار ہے انہوں وانجتے میرا حکم سنا. آمنہ دے لال نے فرمایا ہے اپنی بیٹی نوجوان کواری تے سونی سنکھڑی دا ویاہ تے شادی میں نل کر دے. دوسری روایت دے اندر آندہ ہے نبی مکرم نے فرمایا اس صحابیہ نو اس بیٹی دے باپ نو نوجوان بیٹی دے باپ صحابی نو اپنے کول مسجد نبوی دے اندر بٹھا کے قریب بٹھا کے فرمایا او یارا تو میرے ذمہ لائی بیٹی دا رشتہ کراونا تے تیری بیٹی دا رشتہ میں محمد نو چاہی دا ہے. اندہ سونے فدا کا امی وابی میں جانوارا میں مال وارا میں جند جانوارا او سونے ہو میں قربان کرا اتا ایک دھیے میں کئی دھیاں توڑے تو وار دیواں میں ماں باپ وار دیواں میں جان وار دیواں. آقا فرمانے ہو یار تیری بیٹی دا رشتہ مینوں نہیں چاہی دا میں شادی نہیں کرنی میں اپنے کو غلام جلبیب دی شادی کرنی ہے تے تیری دھی دا رشتہ چاہی دا ہے. اندہ سونیا سمینا واتانا حاضر میں حاضر میں حاضر میں حاضر. ایک گھر گیا ہے تے بیوی نو آندہ ہے او اللہ والی ہے اللہ دے پاک پیغمبر نے تیری میری دھی دا رشتہ منگ لیا ہے جلبیب وستے تے جلبیب ہوئے جڑا رنگ دا کالا ہے جدے کل کپڑے کوئی نہیں جدے کل گھر کوئی نہیں دنیا دا مال و دولت کوئی نہیں وہ جڑا کنگال فقیر ہے جڑا کمزور ہے او دے واسطے آمنہ دے لال نے تیری میری دھی دا رشتہ منگ لیا ہے. سنا تیرا کے خیال ہے اند سمینا واتانا مینوں قبول ہے پر ایک گل دا تردد ہے ایک گل دی پریشانی ہے ایک گل دی ٹینشن کیڑی تیری تے میری دھی سونی سنکھڑی کواری لڑکی ہے تے جلبیب رنگ دا کالا ہے تے ہے بھی غریب ہے بھی کمزور ہو سکتا ہے تیری میری دھی کل نو نبھا نہ کرے تے سونے محمد نو لہم آونجے پیغمبر کو شکایت آونجے پیغمبر کو اعتراض آونجے تے پیغمبر شرمندہ ہوئے لہذا میں تانیاں وانج نبی پاک دے کے ہاتھ جوڑ کے منت کر کے معذرت کر لے اجے گلہ کھلے کریں دے قربان ونجے اس دی
عظمت تو، قربان ونجو اس دھی دے کردار تو، قربان ونجو اس دھی دے ایمان تو۔ باہر نکلیے کمرے چوں ویڑے چا کے اندیا ماں میرا بابا دسو گل کہیں میں کریں دے ہو؟ آکھیں لگے تیرا رشتہ آمنہ دے لال نے جلابیب لئی مانگ لیا ہے، جلابیب لئی تیرا دلہ چن لیا ہے، آمنہ دے لال نے جلابیب نو تیرا گھوٹ بنا لیا ہے۔ آکھیں لگی سمینا وعدانا، اگر اللہ دے پاک پیغمبر نے میرے مقدر تے نصیب لئی جلابیب نو پسند کیتا ہے تو مینوں ہی پسند ہے۔ حضرات قرآن نال جی پیار کرنا ہے، انہیں پیغمبر دے فیصلے تے حکم تے فرمان نال بھی پیار کرنا ہے۔ آمنہ دے لال دی سیابیا نوجوان لڑکی دا نکاح آقا نے جلابیب نال کر دیتا ہے تے نکاح دے موقع تے اللہ دے پیغمبر فرمانے اللہم اے میرے اللہ اس نکاح دے اندر، اس شادی دے اندر، اس رشتے دے اندر جلابیب تے دی بیوی دی زندگی دے اندر خیر تے رحمت تے برکت دی بارش پا دے۔ تے چند دیاڑے گزرن غزوہ احد لگ گئی ہے، جنگ لگ گئی ہے تے نبی پاک دے صحابہ سارے جنگ واسطے چلے گئے۔ اے جلابیب بھی چند دیاڑے شادیاں نو ہوئے ہیں، اے بھی ٹر پہ آئے جدوں مدینے دے وچوں نکل کے احد دے میدان ہی پہنچے آئے۔ نبی پاک دے صحابہ لڑے نے، 70 صحابہ شہید ہوئے۔ آمنہ دے لال نے آخر دے فرمایا او میرے یارو گنتی کرو کتنے شہید ہو گئے تے کتنے موجود ہیں۔ فلاں فلاں یا رسول اللہ شہید ہو گیا، فلانا بھی شہید، فلانا بھی شہید، فلانا بھی شہید، باقی توڑے سامنے ہیں۔ آقا فرمانے میرا ایک یار مینوں نظر نہیں آندا، کیڑا سونے ہو جنے جڑا رنگ دا کالائی جیدہ نا جلابیب آئی، مینوں نظر دا کوئی نہیں، کتھاں گیا ہے دساؤ تلاش کرو میرے یارو۔ آکھیں لگے اللہ دے پاک پیغمبر اساں ویکھ لے ہے او فلاں جگہ تے جلابیب دا جسم پہ ہے، لاش پئی ہے، نال 4 کافر مارے پین۔ آمنہ دے لال قریب آئے، قریب آکے فرمایا میرے یارو میں قربان منیا اپنے اس یار دی قسمت ہوں، میں قربان جاواں یہ دی عظمت ہوں۔ تو ساتھ میں دیو کہ اس 4 کافر مارے ہیں، 4 نہیں مارے، مینوں اللہ نے دس دیتا ہے قتل 7 کافر مار کے جنت دا وارث بن گیا ہے۔ ہن قربان منیا اس دی عظمت تو جلابیب دی۔ حضرات جیڑا پیغمبر دی حدیث نال بات نال فرمان نال سنت نال سیرت نال پیغمبر دی ذات تے بات نال پیار کردا ہے، اللہ اس دا کیویں دیندا ہے۔ آمنہ دے لال ہن قبر دے وچ اتارن لگے نے، اپنے ہتھاں تے چا لے آئے تے چاون تو بعد آمنہ دے لال نے کیا فرمایا جلابیب انکا منی انت منی انت منی وانی منکا وانی منکا۔ جلابیب تو میرا ہے تے میں محمد تیرا ہوں، تو میرا ہے تے میں محمد تیرا ہوں، تو میرا ہے تے میں محمد تیرا ہوں۔ لہت دے اندر اتار کے مٹی پا کے آمنہ دے لال واپس ولین۔ ان صحابہ بیان کر دین او دی نوجوان بیوی جڑی جوانی دے اندر وہ ہو گئی، اللہ نے محمد دی بات منن دا اس نو بخت کیا لگایا، عزت کیا لگی۔ نبی نے دعا کی تھی اللہ جلابیب تے جلابیب دی بیوی نو خیران دی بارش پا دے۔ صحابہ بیان کریں دے اسا مدینے دے وچ اکھاں نال ویندے رہے ہیں، صبح تو لے کے شام تک اے دے دروازے تے فقیراں دیاں لینوں دیاں اے بی بی اللہ دے رستے دے اندر مال ونڈیندی رہ ویندی آئی۔ پیغام دیواں تے گل ختم کراں او دل جان جی دینا لونا اے اوندا نام محمد سونا اے، دل جان جی دینا لونا اے اوندا نام محمد سونا اے۔ انج رکھے اے رب نے نا چن کے پیا
پیا کمب دا براق وی نہ سن کے پیا کمب دا براق وی نہ سن کے اودے ورگا نہ کوئی ہونا ہے جندا نام محمد سونا ہے۔ آخری جملے بڑے توجہ طلب۔ دن حشار نو لوکی رول ویسن نبی انتانو تے بول ویسن جنہیں کامیں اوتھے ساڑے آنا ہے او جنہیں کامیں اوتھے ساڑے آنا ہے اون دا نام محمد سونا ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ کریم سانو قرآن نال بھی پیار نصیب فرمائے اور صاحب قرآن محمد مصطفیٰ دی صورت و سیرت ذات و بات کردار و حدیث نال بھی اللہ عملی پکا سچا پیار نصیب فرمائے۔ نجات دو چیزاں دے اندر ہے، ایک قرآن نو منن دے اندر، دوسرا پیغمبر دی حدیث مصطفیٰ نو منن دے اندر۔ کامیابی دا ذریعہ دو چیزاں نے، تیسری چیز اللہ نے دتی کوئی نہیں، رسول نے بھی کھائی کوئی نہیں۔ جڑا تیسرے پاسے جائے گا وہ کدے کامیاب نہیں ہو سکتا، گمراہ تے ہو سکتا ہے، سیدھے رستے تے نہیں آ سکتا۔ وما علیہ الا البلاغ۔